یا رب محمد وآل محمد وعجل جال محمد یا اللہ بنیان دا فرش عزا وچھایا اپنی بارگاہ منظور تے مقبول فرما جو صاحبان حاجت تشریف فرمائے سب دے نیک حاجات پورے فرما بانیان دے رزق مال جان اضافہ فرما بانیان مجلس جتنا مرحومین آل محمد دی شفاعت نصیب فرما جو بیمار کربلا دا صدقہ صحت و سلامتی عطا فرما جو بے اولاد سین دی لٹی ہو جھولی دا صدقہ جھولیاں پر فرما ساڑی پہلی و آخری دعا ہے سنے بارمیں امام دا جلد ظہور فرما جو اکھاں پاکان دی زیارت واسطے منتظر میرا مالک اللہ اس وقت تک موت نہ دیویں جب تک چوڑا دا زوار نہ بڑھاویں دعاواں دی قبولیت واسطے بلند تر صلوات آؤ بسم اللہ بابا جی کیا حال ہے خیریت ہے بارہویں آقا دی آمد و سلامتی واسطے بلند تر صلوات کافی سارے بیٹھے ہو ایک صلوات عقیدت نال سارے چپڑو نعرہ تکبیر نعرہ رسالت سامل کے نعرہ حیدری اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم الحمدللہ الذی نور قلوبنا بولایات محمد صلوات والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والدين بلند الصلوات صاحب جیول براق والعلام اسماء منور مقدس مرفوع منقول في اللوح والكلام محمد المصطفى الصلوات زینت المسجد والمنبر فضل وعدی والبدر والهنائر والبیر العالم بالحسن والحسین سید الاولیاء امام الہدى امیر المومنین الصلوات کافی سارے بیٹھے ہو ایک صلوات عقیدت نال بلند تر چپڑو بڑی مہربانی زندہ و سلامت رہو مولا تورا اس پاک بارگاہ سٹورہ قبول فرمائیں بانیان دی تھوڑی وچھائی خرچ اخراجات پاکاں دے دربار اچ قبول ہوئے جتنا سارے تشریف لائے ہو جو نیک حاجات گھن کے آئے اس ذکر دا صدقہ مالک پورے فرمائیں اجازت ہے ایک جملہ بادشاہ دی فضیلت دا اس تو بعد ذکر مسائب میرے بعد انہیں سمجھو میں آپ پڑھنا ہے میرے مرشد زادہ مخدوم دلائن شاہ صاحب انہاں دی بھی دعا حاصل کرن واسطے ہیں عزادارہ مولوی دعا گھنن واسطے ہیں چاچا آغاز مجلس سے نوکر دل فضیلت جملہ رسول خدا دے فرمان نال سناواں سوا لاکھ انبیاء دے سردار دا فرمان علی دا ذکر عبادت ہے
شیعہ دے بچے بچے کو اے فرمان رسول یاد ہے، ذکر والی عبادت، علی دا ذکر بھی عبادت دسامنا چاہنا ازادارہ کو اے او واحد ذکر ہے جڑا کرو تا عبادت، سنو تا عبادت، جڑا لکھو تا عبادت۔ حدیث رسول سکلین بہار دے اندر موجود ہے، باقر مجلسی علیہ رحمہ بہار دے اندر لکھا ہے، رسول خدا دا فرمان ہے جڑا بندہ اپنے ہاتھ نال میرے بھرا علی دی ایک فضیلت لکھ دائے، اللہ اس دی زندگی دے گناہ معاف کر چھوڑے گا۔ بڑی مہربانی چاچا، مہربانی شاہ، زندہ و سلامت رہو، زندہ و سلامت رہو۔ سوا لاکھ انبیاء دے سردار دا فرمان ہے جڑا بندہ اپنے ہاتھ نال میرے بھرا علی دی ایک فضیلت لکھ سی، اللہ اس دی زندگی دے گناہ معاف کر چھوڑے سی، بھامے گناہ زمین آسمان دے فاصلے تو زیادہ کیوں نہ ہومن، بھامے درختہ دے یا پتیاں تو زیادہ کیوں نہ ہومن، او ایک فضیلت اپنے ہاتھ نال میرے بھرا علی دی لکھ چھوڑے، اللہ اس دی زندگی دے گناہ معاف کر چھوڑے گا۔ رسول خدا دا سونا فرمان سنے وے، اگر اجازت دیو تے تھیں چھویں معصوم دا ایک فرمان سنا بڑا چاہتا۔ ایک بندے چھویں معصوم تو پوچھیا، مولا اے جو اتنی بڑی مخلوق خدا ہے، مولا تسا دساؤ انہاں وچوں انسان دے بچے کتنا ہے، مولا دساؤ انہاں وچوں شیطان دے بچے کتنا ہے، مولا دساؤ زبان دا فرق ہے، نسل دا فرق ہے یا قوم دا فرق ہے۔ کائنات امام مسکرا کے فرمے دے نہ زبان دا فرق، نہ نسل دا فرق، نہ قوم دا فرق، میں تے کو ایک نشانی دے ماں جس دے نال ود آپ قیامت تک پہچان کرے نہ رہے ہیں۔ بھائی جان ساحل مولا دے قدم چوم گیا دے، مولا دے سو کیوں جائی نشانی ہے۔ کائنات امام مسکرا کے فرمے دے، کائنات دا جیڑھا بندہ میں نے ڈاڈے علی دا نا سن کے خوش تھی وجہ سمجھیو انسان دا پترائی ہے۔ مہربانی جی، بڑی مہربانی، زندہ و سلامت رہو۔ مولا فرمایا جڑا بندہ میرے دادے علی دا نا سن کے جاندہ چہرہ پھولے گلاب وانگو کھل بنے، معصوم فرمایا او ہوتا انسان دا پتروں دے۔ پاک ممبر تے کھڑا 14 دی عدالت کھڑا غلطہ کا سین دا مجرم، 5 دا مجرم، 12 دا مجرم، 14 دا مجرم، چاچا نظر اگلی 70 بڑی اوکھی ہے، کہیں کو برداشت ہو سی کہیں کو برداشت نہ ہو سی۔ چھویں معصوم دا فرمانے پڑھنا ضرور چاہنا۔ معصوم فرمینے جڑا بندہ میرے دادے علی دا نا سن کے جندہ چہرہ پھٹ بنے، مولا فرمینے او ظاہران تا انسان تھی سکتے پر حقیقت جو اولاد شیاطین ہے۔ مہربانی، زندہ و سلامت رہو، بڑی مہربانی، زندہ و سلامت رہو۔ آج میرا دل ہے چاچا تھوڑے ٹائم دے وچ ازاداراں کو قرآن دے وچوں مولا دی ولایت سناواں۔ جملہ میں ہکو پڑھنے فضیلت دا بھائی جان مرشد کو ممبر دے مڑے، لیکن قرآن وچوں اس وجہ تو پڑھدا پیاں جو اگر پڑھ کے لگا ونجا کوئی بندہ اعتراض نہ کرے، اگر اعتراض کرے تو وقت قرآن تے اعتراض کرے۔ پہلا جملہ سورہ میدہ آیت نمبر 55، انما الولیکم اللہ دی آیت دا مفہوم تو نوکر سامنے رکھ کے پڑھنا چاندے۔ ہر دور دا ملا یاد رکھے، شریعت علی دے ماتحت دے، علی شریعت دے ماتحت نہیں۔ دلیل دیونا چاندے تو نوکر ایڈی وڈی گال کر گیا، ان دی دلیل دیواں۔ پاک محمد غدیر دے مقام تے پہنچے شاہ جی، محمد نماز پہنچا چکے ہیں، روزہ پہنچا چکے ہیں، حج پہنچا چکے ہیں، خمس پہنچا چکے ہیں، دھی بہن دا حیا پہنچا چکے ہیں، زکاة پہنچا چکے ہیں، یعنی شریعت دی ہر شے پہنچا چکے ہیں۔ غدیر دے مقام تے پاک محمد پہنچے، شریعت پہنچا چکے ہیں۔ اور ولایت علی نو اتنا اہم نہ سمجھن اللہ بدبخت انسان، اگر علی بادشاہ دی ولایت اتنا اہم نہ ہوندی تو اللہ غدیر دے مقام تے محمد نو اے نہ آکھیا آج اگر یہ نہ کیا تو پھر کچھ نہ کیا۔ بڑی مہربانی، زندہ و سلامت رہو۔ آج اگر یہ نہ کیا تو پھر میری رسالت کا کچھ نہ کیا۔ اچھا پاک محمد غدیر دے مقام تے پہنچے، مولا علی دی ولایت دا اعلان کیتا۔ میں پہلے آکے میں قرآن دے وچوں پڑھنا ہے تے ایک جملہ سمجھاونا ہے۔ قرآن سامنے رکھو، شریعت علی دے ماتحت، علی شریعت دے ماتحت نہیں، ساری شریعت علی تو پوچھ کے بنی ہے۔ تو نوکر ایو جملہ تو کو سمجھاونا چاہتا ہے۔ قرآن چاہو، قرآن دے وچ اللہ تعالیٰ اپنے پیارے حبیب دے نال چاچا مخاطب ہے، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ پاک محمد نال مخاطب ہو کے اللہ دی ذات پہ یادی جدہ تیرے اصحابہ تیرے کول آمن،
انہاں نو آکھ دے تیری آواز تو اپنی آواز بھی بلند نہ کرے، تیری آواز تو اپنی آواز بھی بلند نہ کریں۔ پاک محمد کو اللہ قرآن ارشاد پیا فرمیندے اپنے اصحاب نو آکھ دے جدہ تیری محفل چاہیں، جدہ تیرے کول آمین، تیری آواز تو اپنی آواز بھی بلند نہ کریں۔ اور ولایت علی نو اہم نہ سمجھن والا انسان جڑے نبی دی آواز تو اپنی آواز بھی بلند نہ کر سکے او ہے شریعت ماتحت تے جڑا علی فتح مکہ دے موقع دے ہوتے علی دے موڑھیاں تے سوار ہو جاوے۔ مہربانی شاہ جی، مہربانی، بڑی مہربانی، زندہ و سلامت رہو۔ جنہاں نو فتح مکہ یاد ہے، پاک محمد نے علی بادشاہ نو اپنے موڑھیاں تے سوار کرا کے بہت توڑا ہے۔ میں کو ذکر دی عظمت دی قسم ہے اگر اساں نتیجہ دیندے ہیں تے سارے پار والے بھرا بھی نتیجہ دیندن۔ پتہ ہے کہ انہاں کیا رٹ لئیے، انہاں کہ ذاکرہ نے ایمیں رٹ لئی ہوئی ہے پاک محمد دا بتاں تک ہاتھ نہیں پہنچدا، جیڑی وجہ تو علی بادشاہ کو مونڈیاں تے سوار کرا کے بھائی اسد عباس محمد نے بت توڑا ہے۔ آ ذاکر حسین دی دلیل سن، اوے عقل دا اندھا انسان جس محمد دا مکے دی گلی اچ کھڑ کے چاند تک ہاتھ پہنچ سکدا ہے کیا اوندا بتاں تک نہیں بن سکدا؟ مہربانی بابا، مہربانی، مہربانی، زندہ و سلامت رہو، زندہ و سلامت رہو۔ اچھا جدہ بہت توڑن علی بادشاہ نے، پاک محمد نے علی بادشاہ نو قریب بلایا، فرمایا آ میرے مونڈیاں تے سوار ہو، آ میرے مونڈیاں تے سوار ہو کے بہت توڑ۔ تو علی بادشاہ نے اس طریقے تے ہاتھ جوڑے۔ علی بادشاہ دن مولا تسا سردار ہو، میں تو نہ نوکر ہاں، نالے مولا میں نہ مونڈیاں تے کیویں سوار ہواں؟ تو ایک شانے دے تے لکھیا ہوا لا الہ الا اللہ، مولا دوسرے دے تے لکھیا ہوا محمد رسول اللہ۔ جدہ علی بادشاہ نے ایک گل کی تھی تو پاک محمد نے مسکرا کے فرمایا یا علی اس سے وجہ تو تنہ مونڈیا تے سوار بیا کرے نا، میں پورے زمانے لنڈو سامنا چاہنا جتھے لا الہ الا اللہ اور محمد رسول اللہ دی انتہا ہوندی ہے اتھو دا علی ولی اللہ دی ابتدا ہوندی ہے۔ بڑی مہربانی، زندہ و سلامت رہو، بڑی مہربانی، زندہ و سلامت رہو۔ جدہ پاک محمد نے پاک علی بادشاہ نو اپنے مونڈیاں تے سوار کرایا، میں کو ذکر دی عظمت دی قسم علی بادشاہ مونڈیاں تے سوار ہو کے بھائی جان بہت توڑن۔ جدہ علی بادشاہ نے بہت توڑن چاہتا دی محمد نے مونڈیاں تے سوار ہو کے توڑن۔ قصیدہ پڑھنا پاک محمد ہے، پاک محمد فرمیدن یا علی تو حق تیرے کیا کہنے، لیکن اس وقت میں محمد نے کیا کہنے جڑاتا ہے حق دا بھی وزن اٹھائی کھڑا۔ زندہ و سلامت مہربانی، زندہ و سلامت رہو، زندہ و سلامت رہو۔ بابا اے 14 ہستیاں، اے 14 نور، اے خدا دے نور چو خالق ہوئے، تو انہاں دا تقابل غیر معصوم نال نہ کیتا کرو، اے سوچ بھی نہ رکھی کرو انہاں دے تقابل دی غیر معصوم دے نال۔ سونی دعا دیتی ہے یقیناً دعا دیندے بھی ہو، تواڈیاں دعاواں دا ثمر ہے جیڑا اس پاک منبر تے اسی آندے ہاں۔ اگر عزادار بابا جی دعا کرے 14 دی مہر ہوئے تے وقت بندہ اس منبر تے آندا ہے اور پڑھن دے قابل ہوندا ہے۔ فضائل اتنا کافی کیوں جو میرے بعد سیدزادہ منبر تے موجود ہے۔ آغاز مجلس سے صبح دا ٹائم ہے، جتنا ٹور آئے ہو سیدہ نو پرچاون واسطے آئے ہو، فضائل سنن واسطے پورا سال پہ آئے۔ آج مخصوص ڈیٹ ہے سیدہ نے رومن واسطے، صبح دا ٹائم ہے، آغاز مجلس سے تھوڑی دیر ہوئی ہے، مجلس نو شروع ہونے آن تو بزرگاں تو سنے آئے جدہ مجلس دا آغاز ہوئے یا لکھ پاسے والی سائن تو کیتا کرو یا حسین دے اس یوسف تو کیتا کرو جنو ماں 18 سال برکیاں فرے دی رہی ہے۔ ترگڑاو بڑا سونا پترا حسین دا علی اکبر، سیدزادہ ایڈا سونا پترا جنو ماں 18 سال برکیاں پالیا، جنو گرم ہوا نائی لگن دے دی، غیور ازادہ رہو، غیرت مند ازادہ رہو۔ سلطان الذاکرین بابا احمد باش بھٹی صاحب انہاں دا جملہ حسین دا یوسف اتنا سونا ہا جدہ جوانی چڑھیا عرب دی 500 لڑکی دی خواہش آئی، اکبر جوانی چڑھے
اساں اکبر نال شادی کرے سو او فرمینے ہوندے آئے جدا اکبر دی موت دی اطلاع عرب وچ پہنچی 500 لڑکی ہائے اکبر کر کے مار گئی سیدہ راضی ہوئے سین کو رہائے قبول کرے سارے روندے بیٹھے ہو سارے عبادت بیٹھے کریں دے ہو میں کہ بہت سونا پوترا حسین دا علی اکبر جدا اس دنیا تے تشریف لایا سیدہ دا سارے پردے دارہ مان کے حسین بادشاہ نو مبارکہ دی دیاں میں دلانی مضمون نہیں پڑھنا میں ربط دیمنا ہے سارے مان کے چاچا مبارکہ دی دیاں آخر تے آئی اکبر دے پالن علی ماں شبیر کرسی چھوڑ دیتی بہن نو کرسی بنا کے دیتی آلیہ سین کرسی تے بیٹھی ہے سیدہ نے مانگ کیا منگنا چاہنی ہے بی بی آدھی ہے اللہ دی تینانے دے شکلہ اللہ منگنا کچھ نہیں چاہنی دعا پہ کریں دیا شالا جوانی نصیب ہوئے سر شبیر آدھے کچھ منگ میں عطا کرا آدھی منگا تے وقت ضرور عطا کرائے سید فرمایا میں ضرور عطا کرے سا آلیہ سین آدھی ہے اکبر دی خوشی ہے جو کچھ لیمنا چاہنا ہے تے ایو اکبر منگ دیا سیدہ راضی ہوئے سین کو رہائے قبول کرے یار اکبر دی خوشی ہے کچھ بین نو عطا کرنا چاہنا ہے وقت ایو اکبر منگنا چاہتے ہیں سیدہ دے انکار کوئی نہیں دیندہ ضرور آن لیکن ایک تو ہی وعدہ کر جدہ نانے دے دین تے اوکھی بڑھ منجے وقت اکبر منگا پیارا نہ کریں وقت میں نو دینے میں نانے دے دین تے قربان کر رہا ہے شبیر صابرہ دا سلطان پر بھین بد گئی بی بی آدھی تو ایک اکبر منگسے میں نال جوڑی بھی صدقہ دے سا غیرت مند ازادہ رو ماں ایڈی سونی پرورش کی تھی جنہوں گرم ہوا نہیں لگن دے دی 18 سال ہی مکمل ہوئے میں پہلے آکے میں ربط دیمنا ہے 18 سال ہی مکمل ہوئے انہوں حسین دے باغ تے لوٹ پائے گئے نہ دھمے اڈاہمی دی رات غیرت مند ازادارہ جڑے دھمیے رات دہمی دی شبیر بھین دے خیمے جایا ہے بین دے سر تے بوسا دے کے آدھے نانے دا دین بیمار تے میں کرنا علاج بی بی آدھے تو رونا کیوں ہے کائنات جدید مار جیڑی سب تو پیاری چیز ہوئے سب تو پہلے نانے دے دین تے انہوں قربان کر سیدہ دے دید ماری کھڑا کائنات سب تو پیارا تے میں نو علی اکبر ہے سین راضی ہوئے یار سین تو رہائے قبول کرے بطول سین تو دا پرسہ قبول کرے کائنات سب تو پیارا بھائی جان تا میں نو علی اکبر ہے بی بی آدھی اکبر پیارا ہی تب سب تو پہلے میدان علی پاسے انہوں ٹور لیکن میں بھین دی ہے خسرتے 18 سال میں انہوں اوکھا پلے نہیں رہی ہوں انہیں اکبر میدان دو ٹور بننا ہے وقت اکبر جائیں تصویر اس جہان تے نہیں آوڑی میرے بلال نواک میں نو آخری باری آزان سڑائی بنے سیدہ راضی ہوئے سین تو رہائے قبول کرے بطول سین تو نہ پرسہ قبول کرے بس ہموار ہو گئی زمین غیور ازاداروں جو کو چاندہ میں ازادار سارے پہنچ گئے سمجھا لیا میں سارا مضمون میں 2 وینٹ سنا ماں سیدوں میں پردے ماں غیرت مند ازاداروں بھین دا خیمہ چھوڑا ہے سیدہ دا پوتر دے خیمے چایا ہے شبیر جیڑی گال کیتی ہے ازادارہ نو وینٹ سننا دھام پئی رات غیور ازادارو پتر دی ڈاڑی چوم کے آدھائے دھام پئی رات دے ازان میرا سونا بچڑا سیدہ راضی ہوئے سین تو رہائے قبول کرے یار پتول سین تو پرسہ قبول کرے آدھائے دے ازان میرا سونا بچڑا اکبر آدھائے بابا تیری انو سنا ماں میری سنا ڈالی مدینے رہ گئی ہے شبیر آدھائے میرا لال تو ازان دے میں وعدہ کریں دا تیری بھائن مدینے سڑ سیا چاچا جی پانی تے ہاں کوئی نا علی اکبر نے تیمہ کی دائیا غیور ازادارو تیمم کر کے گلدستہ ازان تے چڑھے آیا سیدہ دا زندگی دی آخری ازان آکھیے اللہ اکبر جی میں جو مدینے مٹی تے سدی پہ آدھی دادی میرا اکبر
دا راضی ہوئے یار سین تو دی ہائے قبول کرے آدھی دادی میرا وعدے دا سچا ویر واللہ یا دادی بن کر قرآن میرے بھرا دی اذان سن رہا ہے سینا دیئے درد ہماری کوئی خواب دکھائی آدھی نہیں دادی ہونے علی اکبر دیان سنیے غیرت مند زادہ رو انہوں علی اکبر نے اذان مقیے انہوں 16 مہمان بمائے ہور دے شبیر دے کھول آئینا علی اکبر پیو دے کھول آگیا دے بابا تیرے دشمن کمی دے بابا اللہ دنائی منو میدان دے پاس ڈورا حسینہ دے میدان دے پاس ڈورینا اتنا دسا مانو مل آئے آدھے بابا انہیں گھول رکھو کی اجازت مل گئی ہے بابا ہونی میری ماں برکہ کر کے دروازے دے آئی کھڑی ہے میں کو آنکھیں سی اکبر لال جے بابا اجازت نہ دیوی وقت اشارہ کرے میں آپ اجازت لائی دے سا سیدہ شبیر نے بودر دیوان پیے ویور ازادارو اچھے ٹھبے دے آچڑایا میں نے امام نے نانے علی پھگ لہائیے علی اکبر دمو کعبے علی پاسے کرایا حسین سڈ مار گیا دائے او نبیو میں اکبر میدان تردا آدھائے او نبیو میں نانے دے شکلانا میدان تردا سیدہ راضی ہوئے سین کو رہائے قبول کرے سارے عددار مکانے شامل ہو جڑے سن ماری آئے او نبیو سیدہ حسین سوالہ کھمیادی قطار لگئیے چاچا نظر ہون میرے امام نے پتر نو کفن بوانا شروع کی دایا بھائی جان جڑے چٹی ڈاڑی آلے بزرگ بیٹھے ہو پچھو تا صحیح کتھوں آیا کفانا ویور ازادارو انہیں کپڑیاں دا کفن بنایا ہے جڑے ماں پوائے آئے کمیز دا سجا پاسا پھاڑی ہے ماں دروازے تیروں دی رہی ہے چاچا جیوت کھبا پاسا پھاڑی ہے ماں در تیروں دی رہی ہے ہون میرے امام نے پتر نو پگ بدھامنی شروع کی دیئے حسین بادشاہ نے ایک لڑ لمبا رکھی آیا پگ دے پیج ولیدہ آیا جڑے پگ بدھا کھڑایا آدھے لیلہ کھن کھرواجا آلیا کھن کھرواجا باقی جوانو جڑے سارے پردادار کھن کر گئے نا چاچا سنگڑا میرے امام نے لڑ لمبا رکھی آیا حسین بادشاہ پڑی آئے انہا للہ اور سویلے آلیا دیئے برباد مدینہ آدھیے ارمان آج بھائن ہوئے سیدہ راضی ہوئے یار سین کو رہائے قبول کرے غیور ازادارو میں نوکر میں لکھواری آکھاں جڑے تاکل حنک ولائیے آلیا جھن گئیے آدھی ارمان آج سورا ہوئے ارمان آج ونڈے دی بھائن ہوئے چاچا سینی میں سونا محول بن گیا اتھائی بزرگ ذاکر بند پڑھ دے ہونے آئینا سونا محول آنکھوں دے بند پڑی ونیا بزرگ پڑھ دے ہونے آئینا چمی چھیکڑی واری ماسنا نے دیا تے کھڑا پتر کو پاگ بدھوا بیا او سہرے دی جہتے علی اکبر دی کھڑا تحت لہنا کبھلایا جی بابا میں نوکرہ چمی چھیکڑی واری ماسنا نے دیا تے کھڑا پتر دو پاگ بدھواویا سہرے دی جاتے علی اکبر دی کھڑا تحت لہنا کبھلاویا یہ منظر دیکھ کسین مسوبہ تے کھڑی پیو کن یاد دیواویا آدھی توڑے ہڑتا کئی کو آئیو بھیج چپاوا جڑا سورانو سیدہ
سیدہ راضی ہوئے یار سین دوری ہے قبول کریا بطول سین دوری پرسا قبول کریا غیور زادہ روب جڑے بچڑے دی تیاری کرا کھڑائے جڑے نانے دے شکلانا بنا کھڑائے چاچا سیونوں شبیر بادشاہ نے گھوڑے دی باغ ہاتھ پایا باغ نہ پیا دے آؤ میرا سونا بچڑا تنو بابا سوار کراوے اکبارہ دے بابا تسا پیو میں پترا بابا تسا میں سوار نہ کرو شبیرہ دے آج پتر سمجھ کے نہیں آج نانا سمجھ کے سوار کرے دا باقی جوانوں انہوں بابے سوار کرایا سیدہ دا انہوں علی اکبر میدان چایا چاچا جی ہے سوی ملونے جنو اکبر نے گھوڑے جو سنبھانال ماری آیا نوجوانوں وقت پیاس لگیے گھوڑے دیوار بھلائیے سا بھائی جان پیو دے کھولا آیا بابے کھولا گیا دے بابا دو گھٹ پانی دے دے آدھے بابا میں نو پیاس کھا گئی میں نو پانی پلا سیدہ راضی ہوئے سین دوری ہائے قبول کریا بطول سین دورا پرسا قبول کریا شبیرہ دے میرا لال پانی کوئی نہیں آ میری زبان حاضر آیا اکبرہ دے بابا تولی زبان میرے نالو زیادی خوش گیا سیدہ دے واتوان نانا کو سر دیوے سیا وہ جوانہ دے جوڑ سلامت ہوئینا چاچا جی ہن علی اکبر میدان چھایا ایک ظالم نے گھوڑے دلہایا جڑے سید ویٹھے ہوئے معافی دے وے آیا بے جتنی جوان جھڑے کوئی سجے جھڑے آئے کوئی کھبے جھڑے آیا علی اکبر پہلا جوان جڑا گھوڑے دے گردان دے جھڑے آیا علی اکبر نے گھوڑے دے گالے جبائی پایا ہے نا کانال مولا کے آدھائے منو خیمیاں دے نیڑے لائے وجہ میرا بابا ضعیف ہے آدھے منو خیمیاں دے نیڑے لائے وجہ میرا پیو ضعیف ہے سیدہ راضی ہوئے سین دوری ہائے قبول کریا بطول سین درہ ماتم قبول کریا چاچا جی جڑے علی اکبر دھنے آیا جھڑنی جاتے آدھے بابا میں لائے پیاں شبیرہ دے میرا لال جلدی نہ کرے میں بھی آنا پیاں باطنی جوانا رائے دردائے جھڑ بھوندائے چاچا جی جڑے علی اکبر دے بابے نو راہ نہیں لپیا اس ویلے 9 لکھ فوج لچھایا 9 لکھ دنے کے آدھائے کہیں لچھا ہوئے میرے اکبر کو مسجد یکسا تو لہدہ اگلا لہنا جیوے امت لہایا ہے میراج کو پاس آدھا سیدہ دے مائے مرکز بیچ دنیا دے اولاد دیا دادا دادا میں کو پتر دیا شدے گھن جلوہا میں نو اکبر لذا سیدہ راضی ہوئے سین کری ہائے قبول کریا غیور زادار اور راج جو جھندا آیا اکبر دا بابا چاچا جی علی اکبر کر کے جھن پویا یا علی کر کے اٹھی پویا باقی جوانوں پتر دے کھول آیا آدھے تمہیں جوان میں ضعیفہ اتنی احسان کر میرے نال خیمے تک بلے نہ جولا باقی جوانوں پتر نشایا چاچا جی پہلے اپنے خیام دے پاس نہیں گایا عمر ابن سعد خیمے دے کھول آئینا آدھر کتا بہرا ایک مینہ بہرا آیا حسینہ دے دلولانے دے شکلے آلے دا خون معاف کرینا اگر میرے نال وعدہ کریا پہلے ٹور ونر دے بعد میری بھیڑ دا پرکا نہ لٹا ہے سیدہ دے اکبر نالو مینو زینب دا پرکا پیارا ہے سیدہ راضی ہوئے سین دورا ماتم قبول کرے یار بطول سین دورا گریا قبول کرے آدھے نانے دے شکلانے دا خون معاف کرے نا کوئی بڑا پیارا ہے پردہ آلیہ دا شبیر نو چاچا پوتر نو گھین آئے خیام دے وچ بس رومن دا حق ادا کیتی بیٹھے دو وین سناونن سید نو ممبر دے بنائے
64 سیدادیاں پتھراں دا ماتم کیتا ایک علی اکبر دی ماں لیلا نظر نہیں آئی حسینہ دے دائیا میں پتہ کر لیلا کیوں نہیں آئی دائیا دیا میں ڈامی دی مر گئی ہو ماں میں خیام چاہیاں کیا دکھائے اکبر دی ماں ہے ہاتھ ودی ملے دیا آدھی ودی ہے دائی میں کو دروازہ نہیں لبدا میں نو پتر دے کول گھنجو لیا ماں پتر دے کول آئی شبیر پھل برچی ہاتھ پایا ہے کربلا دی دھرتی حال گئی علی اکبر دے تسے لب ہلیں بابا میں نہیں پیا ہلدا کربلا دی دھرتی پہ ہلدی ہے اے ماتمیاں دے حصے دا وینے جتنا ماتمی بیٹھے ہو تو ماتم دی دعوت پیا دینا حسین مجبور ہو کے چاچا لیاقت سجا زانو علی اکبر دے سینے تے رکھے آئے جی میں جو نال بیٹھی نا پالن علی ماں آدھی این پھل نہ چھک جی میں مشورہ دے ماں میں پھل برچی دا چھک جیڑا آدھی حسین نے بھیرانو مشورہ دیتا ہے ماتمیانو ماتم دی دعوت ہے بھیرا دے گالج بھائی پایا ہے نا داڑی چم گیا دی ہے زہدہ دا جایا زہدہ دا جایا ماتم پایا اکبر دے سینے تو ذرا ہاتھ نو چاکھنا اکبر دے سینے تو ذرا ہاتھ نو چاکھنا سینا دیئے مائے حاملے سا مائے حاملے سا تو برچی کن گنا آبون جب دیتے غازی بلا جا او ماتمی جوانو جڑے پھل برچی دا بہر آیا ہے بھائی جان مالے زندہ بھر آیا کچھ موت ملے آئے کو سارت ملے آئے علی اکبر دی ماں خیامت ودی دوڑ دیئے آدھی ودیئے بجے کوئی مدینے بجے کوئی مدینے سبرا کو آکھے تجاوید مر گئے تاغال ہاتا تجاوید مر گئے تاغال ہاتا جی بابا میں نو کنا آدھی کھڑی ہے بجے کوئی مدینے بجے کوئی مدینے سبرا کو آکھے تجاوید مر گئے تاغال ہاتا چاچا سیگڑے گیوں علی اکبر دنیا تو دری آیا حسین دی 4 سالہ دی مسومہ اس ویلے بعد کو نہیں بھائی جان چھوٹ جائے ہاتھ جڑے سیا ہاتھ جوڑ گیا نہیں کھڑی ہے اماں کالے کپڑے اماں کالے کپڑے بھائی کو پہنچا بھائی ویر مر گئے وجہ در لہوچا بھائی ویر مر گئے حضرات مومنین ایہان جناب ذاکر عالم